بہت خوبصورت جی۔ بہت شکریہ ڈاکٹر صاحب آپ کا۔ آپا بسمل، آپ کے آنے سے آج ایک اور بہت بڑا کام ہوا، ہم سب کی عمریں سامنے آ گئیں، ورنہ ہم ایک دوسرے سے چھپائے پھرتے تھے کہ ہم کتنے پرانے ہیں۔ بہت شکریہ آپ کا۔ ہم مشاعرے کو آگے لے کے چلتے ہیں۔ اگلا شاعر بہت بھاری ہے اور بڑا ہی مشکل ہے اور بڑا ہی خوبصورت ہے، اور جی چاہتا ہے کہ وہ بولتے رہیں، ہم سنتے رہیں۔ اردو کمال تھی تو پنجابی اس سے بھی کمال۔ بہت پیارا بھیا، اے ایس عاطف۔ نظم توں پہلے دو شعر تہاڈی نذر چ۔ توں جو چاہنا ایں، ہن نہیں ہونا۔ توں جو چاہنا ایں، ہن نہیں ہونا۔ پیار ادھیڑ کے اُن نہیں ہونا۔ توں جو چاہنا ایں، ہن نہیں ہونا۔ پیار ادھیڑ کے اُن نہیں ہونا۔ تے پورے سچ دیا دعویدارا، ادھا سچ وی سُن نہیں ہونا۔ پورے سچ دیا دعویدارا، ادھا سچ وی سُن نہیں ہونا۔ تے تیرا آکھن کن ساڈے لئی، تیرا آکھن کن ساڈے لئی ہوندا سی پر ہن نہیں ہونا۔ جان صاحب، تہاڈے لئی اک نظم لکھنا ذرا کہ چتاونی، کہ ٹھیٹھ امن دے ٹھیکیدارو، سکھ حیاتی دے جھانسے وچ سڑکاں اتے پتھراں دی تھاں مظلوماں دیاں لاشاں دھر کے لک دی تھاں تے لہو نہ چھڑکو۔ ٹھیٹھ امن دے ٹھیکیدارو، سکھ حیاتی دے جھانسے وچ سڑکاں اتے پتھراں دی تھاں مظلوماں دیاں لاشاں دھر کے لک دی تھاں تے لہو نہ چھڑکو۔ طاقت دے بلڈوزر ہیٹھاں نہ شہراں دے شہر لتاڑو۔ اچھیا دھاریو، سر گھگیاں دے آلھنے دھر کے واہواں دے وچ زہر نہ گھولو۔ اچھیا دھاریو، سر گھگیاں دے آلھنے دھر کے واہواں دے وچ زہر نہ گھولو۔ ایہہ نہ بھلو، جیہڑی رات ظلم دے پاروں مظلوماں دے ویہڑے لتھی، ایس ترٹھی رات دی ککھوں انکھ پروچی پوہ پھٹنی اے۔ ایہہ نہ بھلو، جیہڑی رات ظلم دے پاروں مظلوماں دے ویہڑے لتھی، ایس ترٹھی رات دی ککھوں انکھ پروچی پوہ پھٹنی اے۔ سانجھ دا ایہا سورج چڑھنا، مظلوماں نے کٹھیاں ہو کے لاشاں نہیں، فیر سر چکنے نیں، فیر نسن دا راہ نہیں لبھنا، اک وی منگواں ساہ نہیں لبھنا۔ فیر نسن دا راہ نہیں لبھنا، اک وی منگواں ساہ نہیں لبھنا۔ آخر تے ویلے نوں ویکھدے ہوئے آخر تے غزل دے کجھ شعر جان صاحب، کہ جے کم نہیں سی تیرے وس دا، مینوں دسدا۔ جے کم نہیں سی تیرے وس دا، مینوں دسدا، میں ویلے دیاں مشکاں کسدا، مینوں دسدا۔ جے کم نہیں سی تیرے وس دا، مینوں دسدا، میں ویلے دیاں مشکاں کسدا، مینوں دسدا۔ تے چار جڑی وچ حال میرے تے جے ہسنا سی، چار جڑی وچ حال میرے تے جے ہسنا سی، او میں وی نال برابر ہسدا، مینوں دسدا۔ او میں وی نال برابر ہسدا، مینوں دسدا۔ تے جے چتھ لیندا دڑ وٹ دا، بھنڈے نہ جاندے۔ جے چتھ لیندا دڑ وٹ دا، بھنڈے نہ جاندے۔ جو وی گل سی روندا ہسدا، مینوں دسدا۔ جو وی گل سی روندا ہسدا، مینوں دسدا۔ تے میرا کی سی، میں سفنے چوں نکل جاندا۔ میرا کی سی، میں سفنے چوں نکل جاندا۔ او بھار سی یاراں دے گھڑمس دا، مینوں دسدا۔ بھار سی یاراں دے گھڑمس دا، مینوں دسدا۔ تے کاہدی تیہہ سی، زہر وی پیتا، دھوف نہ کڈھی۔ کاہدی تیہہ سی، زہر وی پیتا، دھوف نہ کڈھی۔ او میں جانوں ساں امرت رس دا، مینوں دسدا۔ میں جانوں ساں امرت رس دا، مینوں دسدا۔ تے واہ اوئے سجنا، غیر دی سن کے غیر دا ہویوں۔ واہ اوئے سجنا، غیر دی سن کے غیر دا ہویوں، حق تے ایہہ سی، اوہ جو دسدا مینوں دسدا۔ واہ اوئے سجنا، واہ اوئے سجنا، غیر دی سن کے غیر دا ہویوں، حق تے ایہہ سی، اوہ جو دسدا مینوں دسدا، تے بھیڑ پئی تے سر جاون تک نال کھلوندا۔ بھیڑ پئی تے سر جاون تک نال کھلوندا۔ او بھیتی سیں میری نس نس دا، مینوں دسدا۔ بھیتی سیں میری نس نس دا، مینوں دس۔ میڈم، چار مصرعے آخر تے تہاڈی نذر کر رہیا ہاں۔ آخری چار مصرعے کہ نج یاداں کھورو پاؤندیاں جدوں دل دے ویہڑے آ۔ نج یاداں کھورو پاؤندیاں جدوں دل دے ویہڑے آ، اوہ دھدل اڈدی تانگھ دی، ریجھاں دے گھٹدے ساہ۔ پچھتاوے پاون کیرنے ہٹکورے بھردی وا، مینوں بوہے مہراں مہنا ماریا، میں کندھ دتی ڈھاہ۔ اور ہمارے ایڈیشنل کمشنر فیصل آباد محمد طارق محمود رحمانی صاحب بھی ہمارے ساتھ موجود ہیں۔ ہمارے ساتھ بہت سارے بہت پیارے لوگ آج